السلام علیکم۔ اسیں الحمدللہ ٹھیک ٹھاک آں تے امید کردے آں تسیں وی خیریت نال ہووو گے۔ دعا کردے آں کہ اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ ایسے ای دعا دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ اج میں تہانوں دسدا جاواں کہ اج کل نا میرے خلاف واہوا سارے لوک ہوئے آ جیہڑے مینوں نیگیٹو کمنٹ کردے آ۔ تے چلو کوئی گل نئیں، میں اوہناں دے کمنٹاں دی کوئی ٹینشن نئیں لیندا۔ مینوں پہلے ای پتہ سیگا کہ جدوں بندہ کسے پاسے نوں جاندا ہوندا نا، بہتر رستے نوں، تے اوہدے وچ رکاوٹاں آؤندیاں ہوندیاں وا تے جیہڑے لوک آ اوہناں نے وچ رکاوٹ بننا ہوندا۔ چلو کوئی گل نئیں، جیہڑا بندہ میدان دے وچ آ کے مقابلہ نئیں نا کر سکدا، تے اوہنے کنوں پچھے فیر چغلیاں ای کرنیاں ہوندیاں۔ تے میں کہندا کسے دی کردار کشی کر کے بندے نوں اپنا جیہڑا قد اچا کر کے نئیں وکھاؤنا چاہیدا۔ کسے نوں نیواں کر کے جے بندہ آپ اچا ہو جاوے تے اوہدا فائدہ تاں کوئی نہ ہویا فیر۔ بہتری، چنگا تے ایہی ہوندا نا کہ بندہ آپ وی اچا ہووے تے اگلے نوں وی اچا کرے۔ جے کسے تے چکڑ چھال کے تے بندہ کہوے وی میں اپنا جیہڑا وا گریبان اوہ صاف کر لواں تے اپنا کردار صاف کر لواں، ایداں بھائی ہوندا نئیں ہوندا۔ اج کل دنیا دا ایہہ حساب آ وی دنیا تے ایڈی ظالم آ کہ جنا چر تسیں کسے دی کٹھ پتلی بنے رہو، اونی دیر تاں تسیں بہت چنگے آ، تہاڈے ورگا بیبا بندہ ای کوئی نئیں۔ تے جدوں تسیں اپنی مرضی دا کوئی فیصلہ کر لیا تے تہاڈے ورگا گندا بندہ ای کوئی نئیں۔ فیر تسیں ہے نا زمانے دے گندے بندے او، تسیں بدتمیز وی او، جاہل وی او، سارا کجھ ای او۔ تے جنی دیر تسیں اگلے دی ہاں چ ہاں ملاؤندے رہو گے، اونی دیر تہاڈے ورگا سیانا بندہ کوئی نئیں گا۔ اپنے کردار دا سودا نئیں کرنا، اپنی حق دی گل توں پچھے نئیں کدی وی ہٹنا۔ جے بے شک دنیا رسدی آ تے رس جاوے، تسیں اس گل the tension نئیں لینی، کیونکہ تسیں جے حق تے کھڑے آ تاں کل نوں سارے تہاڈے نال ہونے آ، تے اگر تسیں حق تے نئیں کھڑے تے فیر بلا وجہ کتے متھا نئیں ڈاہنا چاہیدا۔ میں اپنے آپ تے مطمئن آں کہ میں جیہڑی جگہ تے کھڑا آں نا، جیہڑا میرا فیصلہ وا، اوہ ٹھیک آ۔ تے جے کسے دے کہن تے تاں میں نئیں نا چلن ڈیا ہویا، میں کٹھ پتلی نئیں بنن ڈیا۔ مینوں اس گل تے اپنے آپ تے اعتماد آ وی میں کٹھ پتلی نئیں بننا۔ میں جیہڑا فیصلہ میرے دل نوں چنگا لگا، میں اوہ فیصلہ کرنا وا۔ چلو ہن چلدے آں ایدھر بیریاں والے پاسے۔ طلحہ بیر لاہن ڈیا وا، بیریاں نوں بیر واہوا لگے ہوئے آ۔ طلحہ، بیر لاہن لگا؟ ہاں جی۔ کنے کو لاہے آ؟ طیب، توں کی کھانا؟ میں بیر۔ تیرا تاں ہتھ ای نئیں پہنچدا۔ نئیں پہنچدا۔ اورے کر میرے ول، میں لاہ کے دواں۔ اے پرے نوں ہو ماڑا جیہا۔ ایتھے سویرے چوہی وی وڑی سی ایہدے وچ، اٹاں دے وچ، تے خیال کریں کتے ستھن چ نہ وڑ جائے چوہی۔ نئیں وڑدی۔ ہاں، اور بیر لتھن لگے۔ آہ وے بیر اتے لتھن لگے آ، واہوا۔ ایہنوں میں لاہنا اے۔ اوئے ہوئے، چک، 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 چک۔ اوہ تھلے ڈگ پیا، پکے آ بیر تاں۔ چکو، چکو۔ آ ہور لاہواں ایدھروں۔ لے وی چک لو سارے، مینوں وی دینے آ، آپ ای نہ کھا جائیو۔ صحیح آ؟ بڑے آ اینے کو؟ ہاں، نئیں، بہت آ یار آہ۔ بہتے وی کھا لئیے نا، فیر کھنگھ ہو جاندی آ۔ ہاں۔ میں اٹاں تے چڑھیا واں، ڈگ وی نہ پواں۔ ہیں؟ کھا لا، کھا لا۔ ویکھ کے کھائیں، کانے نہ ہون۔ بہت، اینے بیر ہو گئے۔ کنے ہو گئے؟ اینے۔ واہ، پکے آ بیر، سیباں ورگے بیر۔ ہاں، توں کتھے دینے تینوں؟ رو لے لا تینوں۔ آہ، کیا ای بات آ۔ مٹھے بیر۔ اک ہور دے یار۔ آہ پیراں تھلے نپی جاندے، تے چک لو، کڈے سوہنے بیر آ۔ ایہہ کڈے سوہنے بیر آ، چکے نئیں ایہناں نے، ویکھ۔ توں ہتھ بھر لئے آپدے، کھاؤں گا کداں؟ مینوں پھڑا لا پت، مینوں پھڑا لا۔ لے کھا لا اک، ہاں، مڑ کے میرے کول ہور لے لئیں۔ کھا لا، ہاں، فیر ہور لے لئیں میرے کول۔ ہاں، کھا لا اک وار۔ تیرے آ، میں نئیں کھاندا ہن، سارے آ تیرے ای آ۔ آہ طیب دے بیر آ سارے۔ میں نئیں کھانے۔ اوہ آپدا نئیں کھاندا، میرے چ ای دھیان آ اوہدا، کتے میرا نہ کھا جاوے۔ آہ میں چک کے کھا لاں آپدا؟ ایہہ داغی آ۔ بابا، ویکھو کنی سوہنی کنک ہوئی۔ کنک اگی آ؟ ہور۔ واہ، کیا ای بات اے۔ ایتکی تے نئیں لانی پیندی آپاں نوں، ہے نا؟ کیسا لگا میرا مذاق؟ تھوڑی آ۔ تھوڑی آ؟ کی ہویا؟ ہیں؟ کھانسی آئی جاندی آ؟ تے فیر نہ کھا۔ نئیں کھاؤں گا۔ کیوں کھاؤں گا؟ میں فیر دوائی وی نئیں لیا کے دینی۔ شہروں۔ شہروں۔ ہیں؟ بھیا نوں دوائی لے کے آ جانی۔ تے بھیا نوں پیسے تے میں ای دینے آ۔ آپاں جاواں گے کداں موٹر سائیکل؟ آپاں کتے، بابا نے موٹر سائیکل دینا ای نئیں فیر آپاں نوں۔ سائیکل پنچر آ۔ سائیکل پنچر آ۔ فیر ہوا نکل جانی۔ توں کداں ہوا بھروں گا؟ تیرے کول بھرنی ہونی، توں نکا واں۔ ہاں۔ میرے کوئی نہیں بھر ہونی۔ میرے کوئی نہیں بھر ہونی۔ نہیں کھانے؟ چھڈتا۔ نہیں کھانے؟ نہیں۔ تے میں کھا لاں فیر؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ میں پہلے ہی کھائی جاندا طیب دے بیر، تھوڑے جیہے رہ گئے۔ مینوں پتا سی ایہنے نہیں کھانے۔ بفی پا، بفی پا۔ کٹ کے۔ دس پت، اپنے گھرے کی کی آ؟ ہیں؟ ہور کی آ؟ ہور اوئے، او، تے او، ہن پہنچا وا۔ ہیں؟ او۔ کی آ؟ ہاں، چیتا ہی ہو گیا۔ چیتا ہی بھل گیا؟ ہاں۔ چل میں تینوں دسدا، آ جا۔ اچھا، بالا تا۔ ہور؟ ہور اوہی چاچی۔ ہیں؟ ہن اوہی آ چاچی۔ اوہ وی آئی چاچی۔ ہاں۔ ہور اوہ بیراں دا وی دس کہ ساڈے گھرے ایڈے سوہنے بیر آ۔ ساڈے بیر آ۔ ہاں۔ کہ تسی کمنٹس وچ دسیو تہانوں کداں دی لگی ویڈیو۔ دس۔ تے دادی ویڈیو لگی آ۔ ہاں، کہ سانوں دسنا وی آ۔ اپنیاں نوں دسنا ہی آ۔ ہاں، اپنیاں نوں دسنا وی آ کڈی سوہنی ویڈیو لگی تہانوں۔ تے طیب کھڑا ہو گیا۔ اے۔ کی ہویا؟ ہیں؟ ہیں؟ ٹچ نہیں۔ ویکھ، ویکھ، ٹچ نہیں ہوندا۔ کی ہویا؟ ہیں؟ ہیں؟ ایتھے چھاج ہوئی جاندی؟ چھاج ہوندی آ؟ چل کھڑا تاں ہو فیر صحیح کراں۔ آ۔ ہیں؟ ہاں، میں سون لگا۔ بھیا، پاپا نوں غائب کرن لگا، انتر منتر کالی کلنتر چھو۔ منتر منتر چھو۔ پاپا فیر غائب ہو گیا۔ انتر منتر کالی کلنتر چھو، پاپا واپس آ جاوے۔ ہیں؟ توں دندی لڑدی سی؟ مینوں پتا ہی نہیں لگیا۔ ہیں؟ کداں کراں؟ ہیں؟ چل موڈھے تے طیب نے نا، آہ سینڈ لاتا مینوں لگدا میرے متھے تے۔ اے گندا۔ چل میرے موڈھیاں تے کھلو جانا طیب۔ تھک لایا، تینوں پتا نہیں لگیا۔ چل میرے موڈھیاں تے کھلو۔ ایتھے طیب کھڑا ہو گیا۔ ایہہ کھڑا، لے ایتھے پیر رکھیں اک۔ اک پیر ایتھے، اک ایتھے۔ ایہہ ایداں، فیر ایداں۔ توں کہہ، میں گبھرو جوان پت۔